السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اللہ اللہ ربی لا اشرک بہ شیئا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ حضرات و حاضرین، میرے معزز غیرت مند سامعین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف ایک اللہ واسطے، جس اللہ نے توانو اپنے گھر آن دی بیٹھن دی سنن دی توفیق بخشی۔ درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب امام الانبیاء ساڑھے پیر و مرشد تے درود و سلام پہنچائے۔ آمین دی آواز نہیں آئی؟ میرے تو بعد یقیناً تواڈے محبوب خطیب، ہر دل عزیز خطیب، مبلغ اسلام، خطیب اسلام، ترجمان کتاب و سنت، میرے دل دے بہت قریب خطیب مولانا محمد اسماعیل عتیق حفظہ اللہ تعالی جلوہ گر نے، جلوہ افروز نے، تسی زیارت کر رہے ہو، میں بھی دیدار کیتا ہے، اللہ قبول فرما۔
میں انہاں دے اکرام اندر احترام اندر پیار اندر 20 منٹ اپنی تقریر چو کم کر دیتے ہیں انشاءاللہ میرے بھائیو بزرگو عزیز دوستو یقیناً خوشامدی بندہ بڑا ہی کوئی الو ہوتا ہے خوشامدی دے بارے علامہ اقبال نے کیا کہ خوشامدی بندہ انجیے جی میں الو نو آکھے صحیح نے اللہ ریاکاری تو خوشامدی تو محفوظ فرمائے اور اس کانفرنس نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے منتظمین معاونین دے اگر میں ایک دوست دا نام لواں گا تو یقیناً جڑے 20 منٹ میں چھڑے نے پورے کرنے پہن گے میں چند گزار ساتھ مالک دی توفیق اللہ دے فضل احسان نال کراں گا مبلغ اسلام مولانا قاری خالد عمر تسری حفظہ اللہ عالم نبیل میرے پیارے بھائی مولانا قاری محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی انہاں دی ٹیم دا ایک ورکر تے میرے سارے لیڈر الحمدللہ یاسر تو پوچھ لو میں قائد ماننا تو آنا لیکن بڑی خوشی دی بات ہے ایک کانفرنس اپنی مثال آپ اللہ دے فضل نال آئندہ سال انشاءاللہ ایک کانفرنس بازار اندر ہوئے گی کیوں پائی ایسے گئی عمر کتے گئی ہاں عبدالرو کہہ رہے ہیں انشاءاللہ پائی ادریس یزدانی صاحب پاہمیں بیمار بھی ہو تسی بھی ہونا انشاءاللہ اگلی بار کانفرنس ہوئے گی کتے بولے نہیں انشاءاللہ بازار اندر ہوئے گی حالات جیسے تیسے بھی ہون کانفرنس ہوئے گی انشاءاللہ میرے بھائیو میرے ذمہ جو بات لگائی ہے میری خواہش تے نہیں سی لیکن منتظمین بہتر سمجھ دینے میں قاری القرآن دی موجودگی اندر امجد جاوید صدیقی صاحب عدنان سمیع صاحب بڑے بڑے جید علماء ذیشان الہی صاحب میں ان علماء دی موجودگی دے اندر پیغام محمد الرسول اللہ میری گال سن لو واقعہ تانی میں چاہنا کہ میرا لاڈلا میرے دل دے قریب خطیب گفتگو کرے میں چاہنا واقعہ تانی لیکن ادھا مطلب ہے نہیں کہ تسی میرے نال تاندلی کرو میں رنداوہ صاحب جو کیا میں نہیں کرنا کیونکہ انہوں نے میری نشاندہی غلط کروائی ہے میں تے اسمکھ جیا بندہ میں یار تو اڈے نال آئی لو یو فی سبیل اللہ منو تے ہون جی مینو مدنی صاحب کہنے لگے آج تو تقریر نہیں کرنی دعائی کرنی ہے میں کہا جی میں تسی راضی رہو کہ اسی ہومیں ہی کران گے الحمدللہ شیخ صاحب توجہ کرے آجے گالوال میں چاہنا کہ جڑا وقت ہے نا تھوڑا جا منو دیو منو غصہ چڑھ گیا ادھو جدو تو میں اشارہ کیتا درود پڑھو دوجے پاسے جڑے اندر نا سانو کچھ ہور اتھے صرف ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما جدو میم علی مکمل نہیں ہوتی تو کو آواز آ جاندی ہے جڑا کہ مسنون نہیں جدا کسے قرآن و حدیث چو جواز ثبوت پروف نہیں پھر بھی یہ پڑھیا جاندہ حالانکہ میڈن فیصلہ آباد ہے بڑی افسوس دی گل ہے جڑا مکیوں ٹریا مدینیوں ٹریا صحابہ تو ٹریا تابعیاں تو ٹریا تبا تابعین تو ٹریا ائمہ تو ٹریا سلف صالحین تو ٹریا بلکہ انہوں نے بھی منے ہیں کہ افضل درود کیڑا ہے تے پڑھیا تو سا کسے بھی نہیں مار تو آنو بندہ پیار نال سمجھ گئے ہو نا میں پھر بیکھو یو ٹرن لے لئیے تسی پا میں جیڑی مرضی کہہ لو اللہ سونے آئے نا سارے انو مکی مدنی سرکار دا نوکر بنا دے شاہا انہوں انج دی زندگی دے کہ خوشحالیاں آ جا تو میرے بھائیو پیغام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی میاں عمر صاحب اندر آ جاؤ پیغام کی میرے نبی نے حق دیتے اے باپ دا حق کے اے ماں دا حق کے اے بیٹیاں دا حق کے اے بیٹیاں دے حقوق نے اے بیویاں دے حقوق نے
اے خامد دا حق کے، اے خطیب اسلام دا حق کے، آ تیری اکھ دا بھی تیرے تے حق کے۔ کنے دسیا جدی گل وچ نہیں کوئی شک کے، انہیں دسیا جیڑا بول دا تے کی بول دا حق سچ بولے۔ اس نبی نے دسیا کہ اس روئے زمین تے رہ کے داتا من عرشہ والے نو اور او دے تو بغیر تیرا داتا کوئی نہیں، تے مکی مدنی سرکار تو بغیر تیرا آقا کوئی نہیں، تے دنیا دے اندر ماں باپ دے آج رشتہ تے ناتا کوئی نہیں۔ بولے آجے نا کیونکہ چپ دا روزہ رکھے آ تسی اللہ کرے کھل جائے۔ ناتا ماں باپ دے آ بڑا ہی آلہ۔ توجہ کرنا، یہ دے اندر ایک پیغام ہے کہ میرے پیغمبر، میرے نبی، میرے آقا، میرے مرشد، میرے ہادی، رہبر کامل دل تے چاندہ ہونے یوں ٹرنے کو ہور لیلا کہ میں دسا کہ میرا نبی بحثیت والد محترم صلی اللہ علیہ وآلہ وسلم پر نہیں گل جڑی لائی ہے ذمہ پڑھا قرآن کہ میں تینوں دسا کہ پیغام کیے کہ باپ زمین تے اب راضی عرشتے رب راضی، زمین تے باپ راضی عرشتے، سارے نہیں بولے رب والے بولو ہاں ذرا عرشتے ماشاءاللہ ماشاءاللہ۔ بنیامین عابد صاحب نے نا جلیاں پوا دیتیاں نے، اے کہہ کے لاسانی سرکار ہور کوئی نہیں، صرف ایک کوئی ذات لاسانی ہو کیڑی ہے، سارے بولو چکی دیئے اللہ عرشہ والا داتا۔ توجہ، باپ جدے بارے میرے پیغمبر دا پیغام، میرے آقا دی گل اور قرآن دی تلاوت کر کے اسی صرف ماں دی عظمت بیان کریے، کلی ماں دی شان بیان کریے۔ شیخ اسلام تشریف فرمانے بات غلط ہوئے پوری عمر منبر تے نہیں چڑھاں گا، میرے پاک پیغمبر دیاں حدیثہ، میرے نبی دیاں باتاں انفرادی طور تے جتھے جتھے بھی آئیاں نے زیادہ باپ دے بارے آئیاں نے، ماں دے بارے تھوڑی آئیاں نے، تے جتھے ماں دے بارے آئیاں نے نال ہی میرے پیغمبر نے باپ دی گل بھی کیتی ہے۔ توجہ، میرے نبی نے فرمایا ماں دے قدماں دے تھلے کیے نہیں بولے ماشاءاللہ۔ اس ساجد مقصود صاحب وفادار ہو چاہیے والے تو ماشاءاللہ، میرے پیارے بھائی رانا کیسر صاحب اور اسی طرح میرے پیارے بیٹے حافظ ساجد مقصود صاحب پوری ٹیم نال تشریف لے آئے نے، انعام صاحب اپنے امام خطیب صاحب سارے آئے نے۔ ذرا محبت نال بولے آجے کہ میرے پیغمبر نے آکھیا ماں دیاں پیراں تھلے جنت تے ہون میں ویکھیا فرمان مصطفیٰ نو مکی مدنی سرکار فرمایا صرف ماں دیاں پیراں تھلے نہیں بلکہ باپ تے ماں دوواں دیاں پیراں تھلے کیے نہیں بولے کیے دوواں دیاں پیراں تھلے۔ حدیث مستند تے جدو آئی نا باپ دی واری تے پھر کی آکھیا کہ جنت پیراں دے تھلے وے تے دروازہ اے آپ بول چھڑو تھوڑا جیا عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم نے اعلان فرمایا قرآن دی تلاوت کرام، حکم ربی فیصلہ میرے اللہ دا تے فیصلے دا آغاز 15واں پارا قرآن دی تلاوت کرام۔ میں تے اس مسلک دا دیوانہ پروانہ جدی صدا اللہ دے قرآن والی جدیاں باتاں میرے پاک پیغمبر علیہ السلام دے فرمان والیاں ربو کا ہن انہاں نعرہ مارنا ہے تے میں قرآن دی آیت روک لئی ہے کیونکہ ابو بکر صدیق معاویہ اچھا ٹھیک ہے ٹائے ٹائے کے بائے بائے کے پتہ نہیں کی آندے نے، چلو ٹا ٹا تے بائے بائے۔ اللہ ابو بکر صدیق معاویہ صاحب دی آمد قبول فرما لے۔ یاسر بھائی تہاڈی محبت چاہیے بہت زیادہ، اللہ انہاں سارے دی تشریف آوری حاضری قبول فرمائے۔ ایک باری سارے کہو آمین۔ عزیزان ایمان آ میرے مسلمان ویران
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم نے اعلان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ میرا فیصلہ میرے اللہ دا آرڈر میرے اللہ دا حکم میرے اللہ دا میرے فیصلہ کرنے والا کون ہے میرا اللہ تیرا اللہ عبادت کی دی کرنی ہے ذرا مینو محبت نال اللہ دے واسطے جواب دینا میرے سر چھکانا تے کدے اگے اللہ دے اگے حالی تک جواب نہیں آیا توحیدیو اللہ دے در تے جھکنے والو اللہ دے در تے دی چوکھٹ تے آنے والو میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامان دے غلاموں اللہ دا واسطہ ذرا توجہ کرنا تیری کھڑی تے اتے 5 منٹ باقی رہ گئے تے میں تینوں قرآن دیا آیتاں سناواں میرے اللہ دا فیصلہ کہ عبادت کرنی ہے تے کدی کرنی ہے اللہ دی میرے میرا سجدہ کرنا تے کنوں کرنا ہے اللہ نو جواب نہیں آیا میرے میرا منت منوتی کدے نام دی اللہ دے نام دی کون جڑا بیٹیاں بیٹے عطا کرنے والا صرف اللہ اللہ میرے میرا کون ہے جدے در تے چھکنا بول سرا کون ہے ماشاءاللہ میرے میرا کون ہے جدے در تے آئیں گا تے خالی نہیں جائیں گا صرف اللہ میرے میرا فیصلہ ہو گیا تے میرے مسلک دا انداز ہے میرے میرا در اللہ دا نماز فجر نماز سحر نماز نماز عصر نماز مغرب نماز عشاء نماز تہجد نماز اشراق ہر ایک نے آکھیا نماز سری یا جہری ہر ایک نے آکھیا ایاک نعبد و ایاک نستعین میرے میرا منے آؤ اقرار کر دیتا فجا کیے میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا وما ينطق عن الهوى میرے پیغمبر آکھے اللہ صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب میرے میرا ہر نماز اندر فاتحہ تو بغیر گزارا نہیں اگلی گل کرا میرے اللہ دا حکم میرے اللہ فیصلہ کیتا میرے اللہ نے فیصلہ سنا دیتا کہ عبادت میری کرنا وبالوالدین احسانا میرے میرا نیکیاں کرنا کلی ماں نال نہ کرنا بلکہ باپ دے نال بھی کرنا اور مسلمانوں میں سوال کرنا چاہنا یہ ترجمہ ضروری نہیں کہ مولانا اسماعیل عطی کرنگے حافظہ اللہ تعالی یہ ترجمہ کوئی ضروری نہیں کہ قاری امجد جاوید صدیقی صاحب کرنگے یہ ترجمہ ضروری نہیں کہ شاعر اسلام عمر محمدی صاحب کرنگے نا ضروری نہیں یہ ترجمہ داڑھی منہ بھی کرے گا انشاءاللہ تھوڑی داڑھی بالا بھی کرے گا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا یہ ترجمہ ہوئے گا کہ ماں دی عزت کرنا باپ دا احترام نہ کرنا میرے میرا یہ شاید ترجمہ یہ ہوئے گا کہ ماں نو جناب ایتھے بٹھانا تے باپ نو ٹھیوڑی اے اندر نانا ہر کوئی آکھے گا نہیں بلکہ وبالوالدین احسانا میرے میرا احسان کرنا ماں باپ دے نال تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا انہا لفظانوں میں اس طرح دہرا دیا تیری نظر کر دیا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ
او کلاہما میرے ابیرا کلی ماں نہیں بلکہ تیرا ماں باپ اندکل کبر احدہما او کلاہما فلا تقل لہما اتنے اندر بھی آکھے آؤ فلا تقل لہما اف انہا تے اندر تیرا باپ یا تیری ماں میں انہا تے اگے اف بھی نہ کرنا فلا تنہرہما میرے ابیرا باپ نو گریبان تو پھڑنا تے ماں نو کندیاں تے اٹھانا نانا میرا اللہ کہندہ چھڑک نہ دینا انہا تے اندر کلا باپ نہیں بلکہ تیری ماں اور تیرا باپ فلا تنہرہما میرے ابیرا کئی ایسے مطلبی اس طرح مولانا بنیامین عابد حفظہ اللہ تعالیٰ نے دسے آؤ کہ اے دنیا مفاد پرستے اے دنیا مطلبی ہے میرے ابیرا ایک اشارہ کراتے کا لکے لا جاماؤ اور رے رکھ دے زندگی دا مان کا دا رے رکھ دے زندگی دا مان کا دا آری موت والی نہ چھوڑ جاندی پھل کرما کے جدوں چڑھ جاندے پھل پھل ویکھ محبتاں چھوڑ جاندی پاؤ رو کے بے وفا ٹرے آؤ کملی کوئل بھی کام چھوڑ جاندی حافظ عثمان مطلبی سب دنیا پار پیتے منہ موڑ جاندی میرے ابیرا ایتھے مطلب ایتھے مفاد پتر نو باپ تو میرے ابیرا مفاد کیے کہ منو جائیداد سے آتا مل جائے مفاد کیے کہ میرا باپ آؤ ادا چھکاؤ میرے ول سے آتا ہوئے گا پراپرٹی سے آتا مل جائے گی ادا حصہ سے آتا مینو مل جائے گا میں اپنے باپ دے نال اس طرح ہو جاؤں کہ میرا باپ کسے یتیم ول نہ ویکھے میرا باپ اپنے بیٹے مرے دا منہ نہ ویکھے میرا باپ اپنی بیٹیاں دا خیال نہ کرے بلکہ سارے دا سارا چھکاؤے دا صرف میری طرف ہو جائے میرے ابیرا ایک ابن الوقت بیٹا اے مفاد پرست اپنے باپ دی آخرت برباد کرنے والا اپنے باپ دی زندگی ویران کرنے والا اپنے باپ نو اپنی اولاد بہنا بھائیاں دے بارے حقوق دے حوالے نال غلط اقسان والا میرے ابیرا کسے کم نہیں آنا میرے خالق نے آکھے والا تنہرہما انہاں دے وچوں تیرا باپ یا تیری اماں انہاں نو چھڑک نہ دینا وقل لہما قولا کریما انہاں نال جدوں بھی گفتگو کرنی ہے جدوں بھی کلام کرنا گلاں کرنیاں نے فرمایا انہاں نال سوہنے انداز نال تے پیار محبت مودت نال بولنا میرے ابیرا باتاں لمبیاں نہ ہو جان اللہ دے قرآن دا دوسرا مقام 5واں پارہ سورہ نساء دی تلاوت کراؤ وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اتھے میں ایک گل ضرور کراں گا حضرت قاری صاحب تہاڈی اجازت نال ٹائم انشاءاللہ انہیں جنہ تانوں کیا بریکاں لا دیاں گا انشاءاللہ اج لیدر نویں پوا کے آواں گا انشاءاللہ تاکہ وزید پکے ہو جان کیونکہ مینوں تے یقین کرو یہ چہرے ویکھ کے خوشی ہوندی ہے علماء دے اور اے میرے مسلک دے ترجمان میرے مسلک دا سرمایہ نے اور انہاں دے ہوندیاں اگر میں طالب علم مسکین چار گلاں گھٹ بھی کر لاں گا تے کیڑی ایڈی حرجیہ فرق والی گل ہے میں تے کہاں گا شاہا تیرے خزانے وچ کمی کوئی نہیں یہ جننے آئے نے انہاں ساریاں دے کھاتے جنت پا دے اور انہاں دے وچوں جنہ جنہ دے ماں باپ تیرے کول جا چکے نے اللہ سب نو جنت دے دے سب دیاں قبراں نو جنت دے باغاں چوں باغ بنا دے اچھی کبو درا علم پڑھیا اسراف نہ ہومن تے جڑے ہومن اصل کمینے او پتل کدی سونا نہیں بندا تے بھاویں جڑیے لال نگینے او سوم کولو
کدی صدقہ نہیں ہوندا تے بھاویں ہون لکھ خزینے او بلیا باج توحید تے جنت نہیں ملنی او بلیا باج توحید تے جنت نہیں ملدی تے بھاویں مریے وچ مدینے اور مسلمانوں ذرا انہاں لفظاں تے غور کرنا میرے پیغمبر دا پیغام ہے میرے آقا دا صحابی ہے ادا نا حضرت ابی درداء رضی اللہ تعالی میرے پیغمبر آکھیا او سجنا اوصانی خلیلی او میرے ابیلیا پاس ہونے آؤ تیری محبت تو صدقے جاواں اپنے غلامانو کدی یار آنائے کدی بھائی آنائے اپنے سجنانو کدی دوست آنائے اوصانی خلیلی اللہ تشرک باللہ او میرے ابو درداء شرک نہ کری عمر صاحب میرے نال تاندلی ہے کہ بول چلو کوئی گل نہیں نہ بولو کیونکہ تاندلی نو تے بیچاری نو سون جی ڈیک چھڑیا عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا پنجواں پارہ سورہ نساء دی آیت دی تلاوت کر رہے آؤ میرے خالق نے ایتھے بھی ذکر کیتا فرمایا فاعبد اللہ ولا تشرکو بی شیئا میری دعوت میرا پیغام کیے اللہ دی ذات و صفات دے اندر شریک نہ ٹھہرانا میرا خالق کہندا شرک نہ کرنا عبادت میری بندگی میری کرنا قولی فعلی عبادت صرف اللہ واسطے میرے ابیرا دوسرا پیغام آیا وبر والدین احسانا میرے ابیرا ماں باپ دے بارے میرے خالق نے آرڈر کر دیتا اگلی قرآن دی تلاوت کرا جناب پہلا پارا سورہ بقرہ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا میرے خالق میرے مالک میرے اللہ اس جگہ تے بھی اے ہوئی عہد لے آؤ اے ہوئی وعدہ لے آؤ کہ میری ذات و صفات نہ شرک نہ کرنا عبادت صرف میری کرنا میرے ابیرا اس واسطے میں کہنا کہ جیڑا اللہ دا در چھڑ دینا خدا چھڑ کے بندے آؤ تو ہور در تے جانا تے در در تے جا کے تے در در کرانا اس واسطے جدو در اللہ دا تیرا سر اللہ بنایا در تیرا اے جیڑا دار اللہ دا اے تے سر چھک جائے میرے ابیرا سبحان دین والا کون ہے میرا اللہ تیرا اللہ اس سبحان تے ترانہ ہوئے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ میرے ابیرا تیری سبحان تے ترانہ گھر اللہ دا در اللہ دا اتھے ہر کوئی کہندا وے میرے ابیرا لباس اکو جے آؤ اتھے تلبیہ سبحان کے اس جگہ تے سبحانہ الگ الگ نے میرے ابیرا رنگ تے شکلاں ملک الگ الگ نے ہر کوئی کہندا لبیک اللہم لبیک لا
شریکا لکا لبیکا میرے ابیرا میرے خالق نے آکھے آؤ عبادت میری کر عبادت میری کر تے احسان اپنے ماں باپ نال کرنا اور مسلمانوں آؤ میں ہون عرض کراؤ کہ اس جگہ تے ماں دا عزت بقار سے یاد آؤ بیان کیتا گیا ہر ایک نے آکھے ماں میں تے سب کو دے ہر کسی نے آکھے ماں تیرے تو بغیر اس طرح ہو جائے گا ہر کسی آکھے ماں تو بغیر گزارا نہیں ہوئے گا پر میں کہنا اللہ دی قسم اٹھا کے کہنا کہ اس دنیا دے اندر ایک باؤ پہ جدے بارے میں کہا کرنا ادھے مرن تو بعد ادھے دنیا دے جان تو بعد میرے ابیرا گھر پیران ہوندے ویکھے ادھے مرن تو بعد میں بچے آنو گلیاں بازاراں دے اندر رول دیاں ویکھے آؤ اس باپا دے مرن تو بعد میں ادھی عزت لوکاں دے پانڈے ماج دیاں ویکھی ادھے مرن تو بعد ادھیاں اولاداں نو میں رول دیاں ویکھے آؤ اللہ دی قسم اٹھا کے آنا اے باپ جی دے تو بعد میں پورا پورا گھر پیران تے برباد ہوندیاں ویکھے آؤ اس واسطے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں چند باتاں میں تیرے سامنے رکھ دیاں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا تو سوال کیتا گیا میرے پاک پیغمبر علیہ السلام تو پوچھے آگے آؤ آکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الاعمال احب الاللہ میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلاماں پوچھے آؤ کہ اس دنیا دے کیڑے اعمال کیڑیاں نے کیاں جنہاں نو اللہ بہت پسند کر دے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الصلاۃ لوقتها اول وقت نماز ادا کریے حکم رب دا کدے بھلاویے نہ میرے ابیرا صحیح وقت اتے جو نمازہ نہیں ادام دے او اللہ دے رسول کولو مرتبے نہیں پام دے میرے پاک پیغمبر علیہ السلام تو پھر پوچھے آگے آؤ آقا پھر کیڑا عمل فرمایا قال بر الوالدین میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے ماں باپ نال نیکی کرنا ماں باپ دے نال احسان کرنا ماں باپ دی خدمت کرنا ماں باپ دی تعظیم توقیر کرنا اور مسلمانوں اس معاشرے کے اندر ضرورت ہے کہ اپنے ماں باپ دی خدمت کریا کر اپنے ماں باپ نو عزت دیا کر جڑیاں عزتاں عظمتاں شاناں اللہ دتیاں نے انہاں دا خیال کریا کر میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا اس زمین تے کون ہے جنوں دنیا باپ کہندی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے باپ جنت دا بہترین دروازہ اے جنت دا عمدہ دروازہ اے جنت دے وسط والا درمیان والا دروازہ اے دیاں خدمتاں کرے گا اللہ جنت عطا کر دے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے دنیا تے تیرا باپ راضی عرشہ تے پروردگار راضی ہو جائے گا زمین تے اپنے باپ نو راضی کر عرشہ تے تیرا اللہ راضی ہو جائے گا زمین تے اپنے باپ نو خوش کر لے عرشہ تے تیرا اللہ خوش ہو جائے گا میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا غلام ہے ذرا جنہ لفظاں تے غور کرنا رب دے قرآن دی تلاوت کراؤ انشاءاللہ مزہ آ جائے گا اقسم بہذا البلد پھر کہہ دو عمیر بڑا پیارا شاعر ہے واقعی شاعر پیارا ہے زبیر شاکر صاحب دے اپنا اٹھائے لیکن عمیر جتھے امجد جوید صدیقی ہے ہن بندہ کبھی امجد جوید صدیقی نال میں رل جاواں تے ہونا ہی نہیں کیونکہ ماشاءاللہ کوئلاں تے بلبلاں نے اللہ انہاں نوں سلامت رکھے کبو ہسارے ایک واری ساڈے واری بھی کہہ دیا کرو آمین تے میرا ایک بابا سی علی محمد دا نام سی رحمت اللہ علیہ تے جدو گیا نا اوتھے تے ہولی ہولی گلاں کردا پیار نال نی تسی کدیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو میرا بابا ہولی ہولی پیار دیاں گلاں کردا دل وچ خیال آیا
یہ سنن گے تے آکھن گے بابا تینوں پتہ نہیں اے گلیاں دے کنکر سن دے نہیں. اتے اہل حدیث نے کہن گے بابا تو اونا گلیاں دے مٹی نو کہہ رہے ہیں نی تسی کڈیاں قسمتاں والیاں جے اتے سن دیاں بھی نہیں تے بولو بول دیاں بھی. تے بابا پھر گلاں کردا ہے اللہ کرے کہ تسی ایک واری محبت کرو. گل کراں ماشاءاللہ اہلا سہلا مرحبا مہمان زی وقار آ رہے نے اور انشاءاللہ دعا تک اوندے رہن گے. کانفرنس اپنی مثال آپ اللہ قبول فرما لے. کبو ایک باری آمین. نی تساں کڈیاں نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو. نی تساں کڈیاں نی تساں کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو. جس گلی وچوں گلی وچوں گلی وچوں گلی وچوں لنگ جاندا پیارا سی. جس گلی وچوں گلی وچوں گلی وچوں لنگ جاندا پیارا سی. مہک اٹھدا محلہ سارا سی. مسلمانوں اینا گلیاں دے اندر میری سرکار چل دیئے. میرے پیغمبر دا غلام کہندہ کہ مسجد دیاں گلیاں اینا گلیاں بازاراں چھتر دے حضرت انس کہندے نے تے جدروں جدروں خوشبو ہوندی جاندی او دورو درسی گزر دے جاندے. اور مسلمانوں جزاک اللہ ذرا توجہ کرنا ہے نا لفظاں مال اللہ برکتاں دے دے تو انو توجہ. میری سرکار میرے آقا انہ گلیاں چل دے نے اللہ قسمہ کیوں اٹھائیاں فرمایا سونا انہ گلیاں وچ تیریاں تلیاں لگیاں نے. لا اقسم بہذا البلد میں پہلی قسم تا کھا دیئے اس شہر دی نسبت تیرے نالے. دوجی وجہ اے بنیے وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ سوہنیا اتھے تیریاں تلیاں لگیاں نے. تیسری قسم وَوَالِدٍ وَمَا وَلَدٍ سوہنیا تیرے باپ ہون دی قسم. میں بڑا جھٹکا تے سادہ دیا ترجمہ کیتا ہے وَوَالِدٍ وَمَا وَلَدٍ تیرے باپ ہون دی قسم تیری اولاد دی قسم. میرا نبی باپ آلہ تے نبی دی اولاد وی بولے نہیں اولاد وی اگوں اولاد دی اولاد وی آلہ. کیوں میرا نبی صحیح البخاری دے الفاظ حضرت امامہ اس طرح گود اندر اٹھائیاں تے میرا مصطفیٰ فرض نماز پڑھا رہا ہے. کبو حضرت سبحان اللہ. عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا. آخری گل تے آخری باتاں میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے میرے مالک نے قرآن اتارے آؤ. میرے اقیرہ کون جنہیں آوازاں دیتیاں آکھے یا نوح انہو لیس من اہلک. میرے اقیرہ جنہیں آوازاں دیتیاں آکھے یا میرا شہزادہ آ جاؤ اور میرے لال آ جاؤ. میرے پیغمبر دے قلب اطہر تے قرآن آیا یا بنی ارکم معنا. میرے اقیرہ باپ نے گوارا نہ کیتا کہ میریاں نظران دے سامنے میریاں اکھاں دے سامنے میرا شہزادہ یہ جناب دو بجائے مر جائے. آوازاں دین والا باپ ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اولاد دے حق دے اندر سب تو زیادہ
جدی دعا قبول ہوندی ہے میرے ابیرا او باپ باپ اس واسطے جے تیرا باپ ناراض ہویا تیری نمازاں دا فائدہ کوئی نہیں اج اپنے باپ تو جناب معذرت کر لے تے راضی کر لے جے تیرا باپ راضی ہو جائے گا تیری نماز دا فائدہ جے تیرا باپ راضی ہے تیرے حج عمرے دا تینوں فائدہ جے تیرا باپ راضی ہے تینوں قرآن دی تلاوت دا فائدہ جے تیرا باپ ناراض ہوئے گا تے یاد رکھنا باپ دیاں ہاواں باپ دیاں بددعاواں نامی ہون تے میرے اللہ دی پکڑ آ جاندی ہے میں کئی اولاداں ویکھیاں ماں باپ دیاں گستاخیاں بے ادبی دی وجہ تو میں رولتیاں ویکھیاں روتیاں ویکھیاں اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا یہ ہے نافرمانے میرے ابیرا میں تے کہا کرنا کہ پتر تھیاں عیباں والے تے ماں پیو عیب چھپاون میرے ابیرا جدوں میں تکیا ویکھیا ایتھے مینوں نظر آیا کہ غلطیاں ہی غلطیاں نے پر باپ کہندا میری عزت میری اولاد نالے میرا دل کہندا کہ میری اولاد دے صدمہ نہ آوے حضرت یعقوب علیہ السلام میرے ابیرا روئی جا رہے نے تے کہندے نے یا اسفا میرے ابیرا 11 پتر انہاں نظراں دے سامنے 11 بیٹیاں نوں ویکھن والا ایک یوسف نظر نہیں آ رہا حضرت یعقوب علیہ السلام رو رو کے بیٹے دی چدائی اندر اپنی آنکھیاں دی پنائی ختم کر لئیے اس واسطے میں عرض کرانگا کہ اے تیرا باپ اے ہے تے بہارا ہی بہارا تیرا باپ تے انج سمجھ لے اس جگہ تے تیری عزت وقارے تیرا باپ کھارنگر تیری عزت محفوظ تیرا باپ کھارنگر تیرا مقام شریک برادری تے اندر وقار ہوئے گا 100 ہاتھ رسا سرے تے کانڈ جدو میرے خالق نے آکھے آؤ میرے مالک نے کہہ دیتا میرے اللہ نے کہہ دیتا وے کہ میرا فیصلہ بالوالدین احسانا باپ سیران دے تاج نے ہوندے باپ سیران دے تاج نے ہوندے ویر مرن کنڈ خالی